اٹھویں قسط میں پڑھدا پیاں، مہر باب کاٹھیا تے میر مل دا کھرل۔ تساں دسنا ہے کہ تہانوں ایہہ کہانیاں کیہو جیہی لگدیاں پیاں۔ اس نوں فالو، لائک تے اگے شیئر کر دیو۔ توں پتر چا ڈھو چاچے دے بوہے تے، تیرے پتر دی لاش تے ہلو نہ پھریا تاں مینوں کھرل دا پتر نہ آکھیں۔ ماں سوئی اے کسے دی، غیر قوم دا بندہ ساڈے بوہے تے آن ڈھکے۔ مہر باب اٹھیا ہے، اس ہاں نال چا لایا ہے۔ اس آکھیا، نسلی تاں ہویوں، نسلی انجے کریندن۔ پر بھیڑیا، لیندا وی نوں تے کسے لین وی نوں دیندا۔ چاچا تیرا میرے کول آیا ہے، ایہہ صلاح کیتی سوں، اس نوں ڈھنگ نال میں سدیا ہے، او جن لائی بیٹھا ہے، ساک اس توں دو گھراں منگیا ہے، تیتھوں صلاح پچھن آیا ہے، میتھوں صلاح پچھن آیا۔ جیہڑا صلاح گیر ہو کے دھوکا تے منافقت کرے، اس جیڈا بے ایمان دنیا تے کوئی نہیں۔ دو دشمن آپس وچ رلا کے، حالانکہ میں تاں اپنی طاقت تباہ پیا کرنا، پر صلاح پچھن جو آیا ہے۔ ایہہ تاں ساڈا کم نہیں، صلاح بھیڑی چا دیویے۔ چاچا تیرا بیٹھا ہے، اس نوں تیرے سدے دا وی پتہ کوئی نہیں۔ صالح رو پیا۔ اس آکھیا، چاچا، میرا چاچا پہاڑ آ، ٹھل آ، راٹھ آ، اوہنوں تریاں چونہہ گلاں کمزور کیتا ہے۔ بھرا چنگا آس، مر گیوس۔ پتر ڈھیوس کوئی نہ۔ دھی جوان ہو گئی۔ میں پتر بننا تے میں حرام دا بن گیوم۔ جے چاچے دی کنڈ میں نہ چھڑیندم تاں ایہہ گالھیں تے نکلنیاں کوئی نہ نا سانوں کھرلاں نوں۔ واسطہ خدا دا اے۔ جیڈا میلا آہنا اے میں کرینا، جیڈی کس آہنا اے میں جھلینا۔ مینوں کیویں نہ کیویں جیویں جاندا اے چاچا منا دے۔ رووے۔ مہر باب خوش وی ہووے، آکھے، شاباش اے، جمیا ہویا تاں اخیری راٹھ دا ہی ہے نا، تے اج توں وی صالحیا راٹھاں شامل ہو گیا ہیں۔ انجے ہی حق بندا جیویں توں کریندا پیا ہیں۔ اس توں اگلی انشاءاللہ اگلی قسط جی، اڈیک رکھو۔ شکریہ جی۔